السلام علیکم، کی حال چال اے تہاڈا؟ ٹھیک ٹھاک او تسی سارے؟ کیسی طبیعت اے تہاڈی ساریاں دی؟ اللہ کرے تسی سارے ہسدے رہوو تے وسدے رہوو۔ تے اج اک نواں دن چڑھ پیا وے تے جان دے حوالے دے نال تیاریاں تیز ہو گئیاں نیں۔ اداسی وی بڑھدی جا رہی اے تے تیاریاں وی۔ تے اسی بڑے اداس ہو گئے آں کہ ہن اپنے وطناں نوں چھڈ کے تے جانا وے۔ السلام علیکم کہو یوسف۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ یوسف وی سب نوں سلام کر رہے نیں تے یوسف ایتھے آئے ہوئے نیں۔ یوسف آتے ہی یہاں پر، یوسف بیمار ہو گئے تھے، ہے نا یوسف؟ یس۔ ابھی بھی یوسف کو تھوڑا سا بخار ہے، لیکن 4 دن یوسف کو بہت تیز بخار رہا۔ تو یوسف بیچارے اتنے بیمار ہو گئے میرے بیٹے کہ بس مجھے بہت ہو رہا تھا کہ بھئی یہ تو یہاں پہ آئے ہیں کہ ہمیں پاکستان گھومنا تھا، سب کے ساتھ گیمز کرنے تھے، فن کرنا تھا اس نے، پر یوسف بیمار ہو گئے، ہے نا یوسف؟ Yeah, but today we've been able to have fun. We've been out on a very long shopping trip. ہاں، آج ویری لانگ شاپنگ ٹرپ ہویا ہے یوسف دا۔ یوسف اپنے نانا ابو کے ساتھ گئے تھے اور نانا ابو نے ان کو بڑے اچھے اچھے ٹوائز لے کے دیے اور یہ باہر سیر کر کے آئے ہیں نا؟ یس۔ اور نگٹس بھی لے کے دیے ان کو۔ پھر انہوں نے آ کے اسپائسی چپس۔ اسپائسی چپس کھائے ہیں بھائی، بڑے آج تو بھرپور دن۔ سٹرپس۔ سٹرپس، اچھا، اسپائسی سٹرپس لیے ہیں، وہ آ کے پھر انہوں نے کھائے۔ تو اب یوسف جو ہے، شبیر حسین صاحب نے تے عظمیٰ نے پچھیا سی کہ بھئی مصطفیٰ تہاڈے نال تے نہیں آیا سی، مصطفیٰ کتھوں آ گیا اچانک؟ تے فیر میں اوہناں نوں دس رہی ہاں کہ تہاڈا بہت شکریہ کہ تسی اینے غور دے نال دیکھدے ہو ویڈیو، تے میں تہاڈا بہت شکریہ ادا کرنی ہاں۔ مصطفیٰ، یوسف، یحییٰ اینڈ فیملی، ایہہ آئے نیں ساڈے توں بعد۔ ایہہ آئے نیں 4-5 دن پہلے ایتھے۔ تے بس ایتھے آ پہنچے، بچیاں نوں بخار ہو گیا، بچے بہت شدید، کوئی سفر دی تھکاوٹ سی، کوئی موسم چینج ہویا، ایہہ بیمار ہو گئے۔ لیکن ایہہ وے کہ یوسف، مصطفیٰ، یحییٰ، ایہہ موو ہو رہے نیں قطر، قطر وچ موو ہو رہے نیں نا یوسف؟ تو پھر آپ قطر جا رہے ہو، تو پھر آپ، کیا کہتے ہیں، ہمیں یاد کیا کرو گے یوسف؟ Yes, ہیں؟ But after a bit, you're gonna come to Qatar with us. ہاں، میں تو آؤں گی، لیکن پھر یاد تو کیا کرو گے نا آپ؟ ہاں، کس وقت سب سے زیادہ، میں کس وقت آپ کو یاد آؤں گی؟ At night, when I'm night میں۔ ہاں، نائٹ میں میں یوسف کو زیادہ یاد آؤں گی، کیونکہ یوسف میرے ساتھ سوتے تھے، ہمارا ایک ہی روم تھا اور یوسف ساتھ سوتے، اور یوسف پرے کر کے، روزانہ رات کو پرے کر کے یوسف پروٹیکشن کے لیے دعا مانگ کے پوری فیملی کے لیے پھر سوتے ہیں۔ یوسف کی سب سے اچھی عادت یہی ہے یوسف کی۔ تو یوسف، کلمہ سنا دو، چلو دو کلمے سنا دو، باقی تو لانگ ہو جائیں گے نا، دو سنا دو آپ۔ الكلمة الطيب، لا إله إلا الله محمد رسول الله، طيب كلمة شهادة، أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. شاباش۔ یوسف کے ساتھ سکس کلماز پڑھتے ہیں رات کو۔ اور پھر کیا؟ اچھا، فائیو، ہاں۔ اچھا، دعا کیا مانگتے ہیں؟ دعا کیا مانگتے ہیں؟ اللہ سبحانہ۔ ہاں، دعا، پرے کر کے دکھاؤ، کیا آپ پرے کرتے ہو رات کو؟ Shall I also pray the kalima? نہیں، کلمہ نہیں، اس کلمے کے بعد جو آپ دعا مانگتے ہو، جو پرے کرتے ہو، یا اللہ تعالیٰ میری فیملی کی۔ Allah subhanahu wa ta'ala, please protect. And then I say a family member's name, or were they, or any, like, or for Pakistan, I have way too many family members to list everyone's name, so I just say, Allah subhanahu wa ta'ala, please protect everyone in Pakistan. But then I say everyone else's name separately 'cause they all live in little groups or on their own. اور ددائی کے لیے بھی تو مانگتے ہو آپ؟ Yes, I do. I always do. تو یوسف جو ہے نا، اب یوسف بہت تھوڑے سے اداس ہو رہے ہیں۔ یوسف، آپ رو گے تو نہیں؟ ہیں؟ Maybe. May be, یوسف کہندا مے بی میں روں گا۔ ہماری فیملی جو ہے نا، کچھ عرصے کے لیے سیپریٹ ہو گئی ہے، یہ دور جا رہے ہیں ہم سے، تو مجھے بھی بہت زیادہ اداسی ہو رہی ہے، کیونکہ میں ویسے ہی، یہاں سے ہم جب واپس جائیں گے تو ہمیں پاکستان کی یاد آئے گی، ہمارا ٹرپ کمپلیٹ ہوگا تو ہم بڑے اداس ہوں گے۔ اور وہاں پہ جب جاؤں گی، پھر مجھے یوسف بھی نظر نہیں آئے گا، مصطفیٰ بھی نظر نہیں آئے گا، یحییٰ، پھر میں بہت زیادہ سیڈ ہو جاؤں گی، ہے نا یوسف؟ Yes. فیر اسی روواں گے۔ رب نہ کرے، رب نہ کرے تے چلا جاواں تینوں چھڈ کے، دس رویا کریں گا سانوں یاد کر کے، او رب نہ کرے۔ تو رویا کرے گا یوسف سانوں یاد کر کے۔ تو میں یوسف کو روزانہ، پھر یوسف نے مجھ سے وعدہ کیا ہے کہ میں روزانہ فون کیا کروں گا۔ قطر جان دا ایہناں دا۔ Ask Papa to call you and then I can ہاں، تو یوسف نے مجھ سے وعدہ کیا ہے، یوسف نے مجھ سے وعدہ کیا ہے کہ میں آپ کو روزانہ کال بھی کیا کروں گا۔ اور یوسف جو ہے نا، ان کے وہاں جانے کا مقصد بھی یہ ہے کہ قطر جو ہے بہت اچھا ایک ملک ہے، بہت اچھی کنٹری ہے نا، گڈ کنٹری ہے۔ تو وہاں پہ جا رہے ہیں یہ، اللہ کرے ان کا وہاں پہ دل لگ جائے اور یہ کیا کہتے ہیں، وہاں پہ اپنا اچھے سے اچھے وہاں پر رہیں اور پھر ہم فون پہ بات کیا کریں گے، پھر ہم یوسف کے پاس قطر بھی جائیں گے، ہے نا؟ And then we can give you a tour around the country. تو ہم پھر یوسف کے پاس قطر بھی جایا کریں گے، لیکن یہ ہم سب کو سیڈ کر کے جا رہا ہے یوسف، ہے نا؟ میں کیسے رہوں گی اپنے بیٹے کے بغیر؟ زندگی وچ بہت سارے ایسے دور تہاڈی زندگی چ آندے نیں کہ جدوں تہانوں دل تے پتھر رکھنے پیندے نیں۔ بڑے پتھر انسان نوں مختلف موقعیاں تے رکھنے پیندے نیں، اینے پتھر کہ اوہناں پتھراں دے تھلے دب کے نا اک دن بندہ بس کہہ کپائیا ہو جاندا وے۔ اوہ پتھر اینے ہو جاندے نیں، کدی ماں باپ دی جدائی دا پتھر، کدی اولاد کتے دور چلی جاندی اے، کدی کتے ہور گرینڈ سن چلے جاندے نیں کتے۔ کچھ نہ کچھ ساڈی زندگیاں چ ایسا ہو جاندا وے کہ فیر تسی اوہناں دے نال ہی تسی گزارا کردے ہو۔ بہرحال، جتھے رہن، اللہ تعالیٰ ایہناں نوں خوش رکھے، اللہ تعالیٰ ایہناں نوں۔ اللہ تعالیٰ ایہناں نوں خوش تے آباد رکھے۔ تے فیر میں چاہنی ہاں کہ اک بڑا سیڈ سیڈ سی دل، 2-3 دن توں میرا بڑا پریشان ہے۔ تسی کوئسچن کیتا سی تے میں سوچیا اج میں کچھ ایسا بنا وی نہیں سکی بچیاں دے نال، کچھ ایسا ویڈیو میں سوچیا سی، لیکن ایسا کوئی ہمت ہی نہیں پئی ہے، کیونکہ جدوں دل اداس ہووے، دل چ پریشانیاں ہون، تے فیر تھوڑا جیہا تے روٹین تہاڈی ڈسٹرب ہوندی ہے۔ بہرحال، تہاڈا ساریاں دا بڑا بڑا شکریہ کہ تسی ویڈیو دیکھدے ہو۔ میں تہانوں دس دتا، اپنے نال شیئر کر لئی، تہاڈے نال ساریاں اپنیاں گلاں شیئر کر لئیاں کہ اسی ہن جدوں گھر جانا وے، اوتھے بچے نہیں ہون گے تے فیر ظاہر اے تنہائی ہوئے گی۔ اسی ہوواں گے، تسی ہووو گے، میں تہاڈے نال گلاں کر لیا کراں گی ساریاں دے نال۔ اسی گپ شپ وی کراں گے، اسی جو وی ساڈا روزانہ دی روٹین ہویا کرے گی، اسی گل بات کریا کراں گے۔ اللہ تعالیٰ خیر و عافیت نال ہر اک نوں رکھے۔ تے یوسف پھر ہم سے فون پہ بات کیا کرے گا، پھر یوسف ہم سے بات کیا کرے گا، ہے نا یوسف؟ جی۔ چلو، چلو، اللہ حافظ سب کو کر دو۔ اللہ حافظ۔ اللہ حافظ۔ تے ایک اور میں کہتی ہوں نا لفظ، رب رب راکھا۔ رب راکھا، ہے نا؟ رب راکھا۔ رب راکھا۔